پنجابی کلچرل سینٹر کڑیال کلاں دے پربندھ ہیٹھ اُگھے شاعر افتخار احمد فلکی دے نویں شعری پراگے سپیاں دا مکھ وکھالی اکٹھ ہویا، جیہدے وچ لکھاریاں تے شاعراں بھرویں رلت کر کے فلکی ہوراں دی شاعری نوں خوب سراہیا۔ افتخار احمد فلکی ہوراں دی پنجابی نظماں دی کتاب سپیاں ویکھن، سوچن تے گل کرن دا اک نواں ڈھنگ۔ افتخار احمد فلکی ہوراں حیاتی دی پرچلت تے روایتی چیزاں، گلاں تے منظراں نوں ویکھ سن کے شاعری کردے نیں تے جے ویکھیا جاوے تے اس طرح تے سارے ہی شاعر کردے نیں اتے ایہہ شاعری تے تخلیق دا مڈھ ہوندا اے، ویکھنا، سوچنا تے فیر الیکنا۔ پر جنہاں دے سر تے کوئی مرشد ہووے، جنہاں دی کنڈ تے کسے پیر فقیر دا ہتھ ہووے، جنہاں نوں کدھروں جاگ لگی ہووے، اوہناں دی آکھنی، ویکھنی، تکنی سبھناں توں وکھری ہوندی اے۔ بندہ کنا وی سیانا ہوئے، اوہنوں ایہہ سارے ہنر کیویں آ سکدے نیں؟ پر سجنو، میں بڑی احتیاط نال ڈردیاں ڈردیاں خربوزے دا اک بیج چھل کے، اک سپی چیر کے، اک موتی لبھیا اے۔ تے اوہ موتی اے، جیون دا اک مقصد اے۔ جیون دا اک مقصد اے۔ تے اوہ مقصد کی اے؟ اوہ مقصد اے بندہ بننا۔ جیون دا اک مقصد اے تے اوہ مقصد کی اے؟ بندہ بننا۔ تے حضرات، میں تہانوں فلکی ہوراں دی زبان وچ ہی ایہہ سنیہا دینا چاہندا کہ بندے بن جاؤ، بلکہ بندے دے پتر بن جاؤ۔ شہر طیبہ کے مضافات سے آئے ہوئے لوگ، اور درد تخلیق ہوا بعد میں، طیبہ پہلے۔ درد تخلیق ہوا بعد میں، طیبہ پہلے، تاکہ اک در ہو جہاں جائیں ستائے ہوئے لوگ، تاکہ اک در ہو جہاں جائیں ستائے ہوئے لوگ۔ اور برکتیں مکہ و طیبہ کی بتاتی ہیں ہمیں، تا ابد بستے ہیں آقا کے بسائے ہوئے لوگ۔ فلکی جی، اسیں گھاٹے دا سودا نہیں کردے۔ اوہ جیویں کہندے نیں کہ ہمہ یاراں جنت تے ہمہ یاراں بہشت، اوہ دوسری چیز دا سانوں نہیں پتا۔ فلک دے اتے چند تے تارے، ایہناں دی ٹھنڈک بڑی ٹھنڈی۔ تے میں کہندا فلکی سارے دے سارے بڑے ٹھنڈے نیں۔ گل بات کرن والیاں آکھیا کہ افتخار احمد فلکی ہوراں اجیہا شاہکار تخلیق کیتا ہے جیہدے وچ سچے خیالاں دیاں انمولیاں سپیاں نیں، جنہاں وچ موجود نویکلے خیالاں دے ان گنت موتی قاری نوں اپنے سچے پن نال موہ لیندے نیں۔ تے ایہہ جیہڑی کتاب ہیگی ایہناں دی، فلکی صاحب دی سپیاں، سپیاں دے بارے بہت زبردست میں پڑھ رہیا سی، بڑیاں فلاسفیکل گلاں کیتیاں ہوئیاں نیں بخاری صاحب نے اپنے مضمون وچ وی، تے ہور دوست جتنے وی آئے اوہناں نے ایہدے تے کیتیاں نیں کہ اوہ اصل وچ اوہدا پراسس یا اوہدا سلسلہ ہوندا کی اے۔ ایہہ جیہڑا انسان ہے نا جی، اصل وچ اک سمبل اور اک علامت اے، ایہہ وی اک سیپ یا سپی دا سلسلہ۔ سپیاں دے بارے چونکہ میں بہت کجھ جاننا، میں چونکہ اک حکیم دا پتر ہاں تے مینوں پتہ ہے کہ سپیاں کی ہوندیاں نیں۔ سپیاں جائے پیدائش سچے موتی دی، یعنی سپیاں چوں سچا موتی نکلدا ہے اور سچا موتی بہت ہی قیمتی چیز ہے، جیہدا مل یعنی لکھاں ہزاراں چ ہوندا ہے۔ تے اوہ خال خال ایسیاں سپیاں ہوندیاں نیں جنہاں چوں سچے موتی برآمد ہوندے نیں۔ تے سو ایہہ سپیاں وی یقیناً بہت خوبصورت سپیاں نیں اور ایہناں بہت سارے سچے موتی جنم دتے نیں۔ افتخار فلکی نال میرا تاں پہلا تعارف وی چونکہ مرشد پیر سید تنویر بخاری صاحب دے حوالے نال ہے۔ میں سمجھنا کہ اوہدی شاعری تے چھاپ ہے یقیناً بخاری صاحب دی، اور اوہ اس کتاب توں بعد ایہہ کہیا جا سکدا ہے کہ اوہ مستقبل چ اچھا شاعر ثابت ہووے گا۔ اور ایہہ اوہدی اگر پہلی تخلیق ہے تے بہت ساریاں تخلیقاں ہور وی سامنے آؤن گیاں۔ اللہ تعالیٰ اوہنوں کامیابی دے اور اس گھر دے صدقے اوہدی شاعری چ ہور برکت پائے۔ میرے قلم چوں فن دی جھلک پینا، میرے قلم چوں فن دی جھلک پینا، میرے شعراں دا پرشعور ہونا، تیرے روپ سہیپن دا چاننا اے، میرے شعراں دا کوئی کمال نہیں۔ تیرے روپ سہیپن دا چاننا اے، میرا اپنا کوئی کمال نہیں سی۔ تیرے راہوں تنویر نوں روکنے لئی ہر لالچ جہان ہے دے ڈٹھا۔ جاندا وچ کیوں گھگھوآں گھوڑیاں توں، تیرا عاشق آں سجنا بال نہیں سی۔ سید تنویر بخاری ہوراں دی چھتر چھایا ہیٹھ اجیہے ادبی اکٹھاں دا سلسلہ جاری اے، جیہدے وچ پنجاب بھر توں لکھاریاں تے سوجھواناں دی وڈی گنتی رلت کردی اے۔ کیمرہ مین محمد شہریار دے نال رضوان اصغر بٹ، بھلیکھا ٹی وی، گوجرانوالہ۔ سکولاں دے۔